ایک گناہ میرا ماں پیو ویکھے تے دیوے دیس نکالاں تے لکھ گناہ میرا اللہ ویکھے تے او پردے پامن والا دوستا توجہ کری اس مختصر جے ٹائم دے اندر اسا صاحب کا امتہ دی آج اسی کچا چٹھا پڑھ رہے ہیں قوم نوح نے یہ نا فرمانی کی تھی اے گناہ کیتا انہاں تے اللہ دا اے عذاب آ گیا قوم ہود نے اے نا فرمانی کی تھی اللہ دی اے نا فرمانی کی تھی انہاں نے اے گناہ کیتے نے اللہ دا عذاب آ گیا فلاں قوم نے اے گناہ کیتے سن انہاں دی پیشانیاں تے لکھے گئے نے انہاں دے چہرہ تے لکھے گئے نے انہاں دی شکلاں تبدیل ہو گئیاں نے انہاں دے چہرے بدل گئے نے وہ عذاب نہ نازل ہو گیا ہے لیکن آج اسی تھوڑا جا غور و فکر کر لئیے اپنا سی محاسبہ کر لئیے ساڑھے اندر کنے کنے گناہ موجود نے آج اسی بھائی بھائی دا حق کھا لوے بھائی معاف کرن واسطے تیار نہیں ہے بھائی بھائی دا حق کھا رہی ہے دوستا توجہ کریم کیڑا گناہ جڑا ساڑھے اندر موجود نہیں ہے غیبت بھائی دی اسی کرانگے چغلی اسی کرانگے نماز تو دور اسی قرآن دی تلاوت تو دور اسی نیکی دی ہر کم تو دور اسی شیطانی ہر کم ساڑھے اندر شادی بیاہ ہوئے خوشی ہوئے لیکن سنت مصطفیٰ تو اسی دور پچھن واسطے بھی تیار نہیں ساڑھے نبی پاک صلی اللہ علیہ وسلم دی سنت کیا ہے نکاح کنج کرنا نکاح تے میرے نبی دی سنت ہے لیکن شادی کنج کرنی ہے جو سنت مطابق ہوئے لیکن اسی اس دور ہے پچھن واسطے بھی تیار نہیں اوتھے کی ہوندہ ہے ہر او رسم ہوندی ہے جڑی شیطانی رسم ہے لیکن جو رحمان دا حکم ہے اللہ دا حکم ہے مصطفیٰ دا جو فرمان ہے اسی اس دور ہے بچہ پیدا ہو جائے لیکن اسی کدی پچھن واسطے تیار نہیں بچہ پیدا ہویا ہے ساڑھے نبی دا کی حکم ہے ایدے کانچ اذان پڑھنی ہے صدقہ کرنا خیرات کرنی ہے کی کرنا ہے اسی کی کریے ساڑھے بچے دی تربیت اچھی ہو سکے ساڑھا بچہ مسلمان ہو سکے لیکن اسی اے بھی کدی پچھن واسطے تیار نہیں بچے دا نام رکھنا ہوئے اسی ایکٹران دے نام تلاش کرانگے فلمیاں سٹاران دے نام تلاش کرانگے انہاں دا نام رکھیے لیکن اسی کدی ایک کوشش نہیں کی تھی اسی کسی کو پوچھ لئیے اپنے بچے دا نام اسلامی رکھ لئیے ساڑھے نبی دی تعلیم کیے ساڑھے نبی دی تربیت کیے کدی اسی پوچھن واسطے کوشش نہیں کی تھی ہر گناہ موجود ہے لیکن پھر بھی اللہ دا عذاب نہیں آ رہی شکلہ تبدیل نہیں ہو رہی عرض کی تھی مالک و مولا شکلہ تبدیل بھی نہیں ہو رہی عذاب بھی نہیں آ رہی اللہ فرماندہ عذاب دے اندر زلزلہ دی شکل دے اندر ہمیں بھاڑا جی عذاب اندر ساری دنیا ہل جاندی ہے پریشان ہو جاندی ہے فلاں علاقے دے اندر فلاں ملک دے اندر زلزلہ آ گیا نہیں تے ہی ویکھ لو اون فصلہ پکیاں نے کتنیاں فصلہ تباہ ہو گئیاں نے بارش دے نال اولا دے نال کیوں تباہ ہوئیاں نے کیا اسی اللہ دے نال فرمان نہیں ہو گئے اسی اشر کٹن واسطے تیار نہیں اسی اپنے گھر دے اندر گندم دے لے کے آئے ہیں رزق دے لے کے آئے ہیں لیکن کدی ایسا خیال کیتا ہے حلال لے کے آئے ہیں یا حرام لے کے آئے ہیں اللہ تے قرآن اندر فرما رہی ہے اپنے مال جو زکاة کٹو زکاة ادا کرو اشر ادا کرو اپنے مال نو پاک صاف کرو کیا اسا اپنے مال نو پاک صاف کیتا یا نہیں کیتا اے میرے پیارے بھائی ہر عیب ساڑھے اندر موجود ہے ہر گناہ ساڑھے اندر موجود ہے لیکن او دے باوجود بھی ساڑھیاں شکلہ بدل نہیں رہیاں بدل کیوں نہیں رہیاں اللہ فرماندہ عذاب دے آندہ ہے پر جدو مصطفیٰ دی رحمت نو ویکھدا ہے واپس چلا جاندہ ہے فرمایا کہ میرا عذاب تے آندہ ہے لیکن جس وقت اپنے محبوب دی رحمت نو ویکھدا نا پھر وہ واپس ہو جاندہ ہے احب اللہ و رسولہ اللہ دی محبت اور اللہ دی رسول دی محبت اے دو چیزاں نو بس بٹھا لو انشاءاللہ پھر بیڑے پار ہون گے پیارن محترم بھائیو ہفتے بعد یہ جمعہ آندہ ہے کیا سانو تھوڑا جا اپنا آپ دا محاسبہ نہیں کرنا چاہیے دا اسی کتنیاں غلط رسمات دے اندر چلے گئے ہیں دین تو اسی کنے دور ہو گئے ہیں شادی ہوندی کدی اسی پوچھن دی غرض کیتی ہے کسی کو پوچھ ہی لئی کہ بھائی ساڑھے نبی دا طریقہ کی سی
ساڑے نبی دی تعلیم کیا ہے؟ بچہ پیدا ہویا کدی اسی پوچھن دی زحمت کیتی ہے کس بچی دی کاندے چ اذان پڑھی تے کنج پڑھنی؟ حکم ہوتے ہی سی کہ باپ اپنے بیٹے دی کاندے چ اذان پڑھے، اور انہیں تک بھی علماء نے لکھا کہ 11 دن 21 دن تک بچے دے کاندے چ اذان پڑھو۔ لیکن کی اسی ایک ہی بلایا کسی مولوی نو، کسی نے بلا کے اذان پڑھا لی، حافظ جی اذان پڑھ دیو، بس اس بعد خبر ہی نہیں۔ پھر اسی کہنے کہ بچہ ہن بیمار رہندا ہے، بچے نو سایہ ہو گیا، بچے نو فلاں ہو گیا۔ میرے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا کہ 3 دن زیادہ نہیں 3 دن صبح و شام بچے دے کان دن تے اذان تسی پڑھ لو، کدی سایہ بچے نو نہیں ہوے گا، بچہ ضدی نہیں ہوے گا، چڑچا پن بچے چ نہیں ہوے گا۔ لیکن آج بچے کہندے نے ضدی نے، بچیاں دے اندر اتنا غصہ کیوں ہے کہ جس وقت اسی تعلیم مصطفیٰ تو دور ہیں، اپنے نبی دی تعلیم تو دور ہیں، اسی بچے دا نام رکھیا تے کیندے نام تو رکھیا؟